ہاں وی میری جان دے ٹوٹے تے جگر دے چھلیو، کی حال؟ امید کرنا تسی سارے بھرا ٹھیک ہووو گے۔ جیویں کہ تسی جاندے ہو، میں ہنومان۔ اج یار بیٹھے بیٹھے بس صلاح بن گئی، چلو چاہ پیئیے۔ چاہ ساڈے چشتیاں دی بہت ہی مشہور ہیگی فاطمہ پلازے دے وچ۔ فاطمہ پلازے پہنچ گئے چاہ پین۔ اوتھے گئے تے اوتھے تاں اگے ہی بہت رش سی، ساڈا آرڈر لیٹ سی۔ اسی کہیا چلو بہہ کے گپ شپ لا لئیے۔ گپ شپ، ساڈے بہت ہی پیارے دوست نیں احمد بھائی تے اسامہ بھائی، ایہدے نال میں وی آیا سی۔ اسی بیٹھے فیر لانے آں گفتگو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ صاحب، کیا حال ہے آپ کا؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ آپ صاحب، کیا کہنا چاہتے ہیں؟ آج اسامہ بھائی نے دل کھولا ہے۔ بھائی نے آج بہت بڑا دل کیا ہے، ہمیں چائے پلا رہے ہیں، فاطمہ پلازہ، گڑ والی چائے۔ گڑ والی چائے کے ساتھ بسکٹ بھی ہیں میرے خیال میں۔ جائیں گے، اس کے بعد ورثہ پہ جائیں گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ اسامہ بھائی کی آج طرف سے ہی سارا کچھ۔ آج اسامہ بھائی کی طرف سے۔ ماشاءاللہ۔ اسامہ بھائی، آپ کیا کہنا چاہتے ہیں؟ آج آپ کی جیب سے نکلے گا مال۔ مجھے سنائی نہیں دیا تھا۔ چائے آ گئی، چائے تو ماشاءاللہ بڑی مزیدار لگ رہی تھی۔ چلو میں 50 واپس دے ہن نا۔ 100 روپیہ چارے 50 دے اور آوے کی سانوں لٹدا بیٹھا ہی یار۔ اور کر 50 روپیے دے اور۔ ماما، تینوں 200 روپیہ دتا میں۔ افسر، تینوں جو، تینوں لٹ لیا تھا میں نے۔ تینوں جو بینک دا منیجر راہ دتے ہوئے پیسے کیش گھن۔ سویں جیبے پا لے۔ خدا دا نام۔ چل۔ بس 200 دتا تینوں میں۔ سویں جیبے پا لے وی۔ واپس دے لے۔ واپس دے تے آوا، ٹھیک ہے نا؟ آ جا۔ بغیرت۔ ہیلو۔ اسامہ بھائی نے پیسے دینے تھے، اسامہ بھائی تو ہمیں وہاں پہ چھوڑ کے چلے گئے، ہمارے سے پیسے بھی لے لیے اور چلے گئے وہاں سے۔ اسی واہوا دیر دا انتظار کردے رہے کہ ہن نہ آندا، ہن نہ آندا، بھائی نہ آیا۔ آخر کال کرنی پئی۔ جدوں کال کیتی حافظ صاحب نے، حافظ صاحب کہندا، "آ جا یار، تیری مہربانی، ہلے توں تے پیسے وی دینے نیں، ایویں نہ ہووے کہ سانوں بنھ لین ایتھے۔" بھائی، 50 روپیہ دیں گا تے۔ نہیں، نہیں، میں تو ختم ہو جائے گا۔ نہیں۔ یار، اک منٹ، میری گل سن۔ اسامہ بھائی نے چائے پلائی ہے نا؟ ہاں، اسامہ بھائی نے۔ میں پیائی ہے۔ آپاں ایتھوں چلنے، آپاں نوں کوئی پیسے نہ پچھ جائے تے فیر۔ ہاں۔ ہیں؟ نہیں، نہیں، پیسے تو دے گا۔ یار، اک منٹ۔ وعلیکم السلام۔ اک منٹ، میری گل سن۔ اوہ جو منڈے دے سامنے جیسا۔ یار، اوہ جو پچھوں دروازہ کھولیا لو کدے فیر۔ یار، کوئی وی نہیں آ۔ تھلے گیا بھائی۔ بھائی کا تعلق ہے بھائی، بھائی کا تعلق ہے۔ آؤ، آؤ، آؤ۔ بل دے ان کو، بل دے۔ ہاں۔ دے بھائی نوں یار، دے بھائی نوں۔ ٹھیک ہے بھائی، ہاں۔ بس۔ یار لے۔ یار سلام کر۔ کون ہے؟ چاچا۔ چل آ۔ دے دے پیسے دے۔ نہیں۔ چل یار، کھچا نا۔ دے یار، جے دے، دے، دے پیسے دے یار۔ شیخ ہو گیا نا، گل کر دی شیخ علی نے۔ شیخ صاحب، پیسے دیو۔ شیخ صاحب، پیسے دیو۔ شیخ ہے نا، اس لیے۔ شیخ۔ چاہ پی کے اوتھوں نکلے فیر گھر دے ولے۔ گھر دے ولوں اوتھے آندے آندے رستے دے وچ پیسے تاں اسی چاہ دے نہیں دے کے آئے سی، اسامہ بھائی دا تعلق سی اوتھے۔ چپ کر تے چاہ پی کے اسی واپس آ گئے۔ ہن چلے آں گھر ولے۔ اسی کہیا چلو کوئی نہ ہووے، میلاد چوک ولوں چلنے آں۔ میلاد چوک ولے چلے، بڑے خوبصورت مارکیٹ ہے، راتی آمد و رفت چلی رہندی، کوئی نہ کوئی آیا رہندا ہے۔ ویکھو چشتیاں دے خوبصورت روڈ، ایہہ ماشاءاللہ بہت ہی خوبصورت روڈ نیں۔ اسی مڑ گئے، کالج روڈ تے چڑھ گئے۔ کالج روڈ تے مطلب کہ اوتھے جاندے، ایتھے اک ناشتے والے نیں، لاہوری ناشتے والے، ایہناں دا کدی ناشتہ چیک کریا جے، بڑا مزیدار ہے۔ چشتیاں والے تے جاندے ہون گے جیہڑے، باقی دوروں دوروں دوست بیٹھے نیں، کدی چشتیاں آیا جے، چکر لگایا جے، بہت اچھے نیں۔ پروٹھے، ناشتہ شام ٹائم we لگاندے نیں، فسٹ ٹائم we لگاندے نیں۔ باقی ماشاءاللہ اسی اسامے بھائی نے کوئی تھوڑا جیہا لینا سی سامان، اسی کہیا چلو کسے اوتھے موڑ تے روک لینے آں۔ تے موڑ تے گئے، ایتھے ساڈا ایکسیڈنٹ وی ہون لگیا سی، لیکن بچ بچا ہو گیا۔ اسی گئے فیر موڑ تے۔ ماشاءاللہ باقی مارکیٹاں نالوں ایہہ چوک جیہڑا روڈ ہے بہت ترقی کر گیا، کالج روڈ۔ ماشاءاللہ ایتھے بوزجن والے، سٹائلو والے، مطلب کہ کافی موبائلاں the marketing, کافی ایہہ آپس وچ دوست لڑدے جا رہے سی۔ اسی کہیا تھوڑی ایہناں دا وی شوٹ کر لیا جاوے۔ اسی فیر گئے اوتھے، ساڈا اک دوست آ رہیا سی، چلو اسی کہیا اوہنوں وی مل لاں گے فیر اوتھے ای۔ باقی واہوا رستے چ گپ شپ پاندے گئے، ٹردے گئے، پھردے گئے۔ ایتھے نیں ڈان گفٹ سینٹر والے، اسی کہیا اوتھوں تھوڑا سامان لے لاں گے، لیکن اوہ تے سی سامی بند۔ ایہہ جوس والے نیں، بہت ای پیارا جوس بناندے نیں، مٹھا، مٹھیاں دا، مسمیاں دا، کنواں دا، سارا گاجراں دا، جو وی موسم دے حساب نال۔ باقی سما بھائی، کیا لینے آئے ہو؟ کلر، کلر لاؤنا اے سامے۔ ہن سر تے لاؤ۔ یہاں دیکھو۔ کدھر گئے؟ بالوں پہ لگانے والے۔ سادے کون سے ہیں؟ اے لیا تھوڑا جیہا ڈائیلاگ لاؤ، کر لینا سی، ادھر آ جا۔ سما بھائی، کلر لے لیے؟ یس، لے لیے۔ کون، بالوں پہ لگانے والے؟